السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں یہاں تو میزبان قاری محمد یونس سیدی تو سرے دے بیٹو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلام پاکستان۔ ناظرین، قرآن دا تریجا سپارہ جہاں وچ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دا وہ معجزہ بیان کیتے جلے آپ نے اللہ دی بارگاہ دے اندر ایک سوال کیتا کہ مولا تو مردے کو کیویں زندہ کرے سے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اور این واقعے کو علماء تفاسیر اور ہی معجزے کو ایمیں لکھے ہیں کہ ایک جڑے اللہ تعالیٰ دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام اور دریا دے نال ایمیں سفر پہ کریں دیں گزرتے پہ آپ نے دن کہ ایک مردہ پائے بعض روایت میں چاہتے کہ وہ جانور ہاں، بعض لکھے ہیں کہنا وہ انسان ہاں، کچھ ہوں دا گوشت دا حصہ جنگل دے کچھ جانور پہ کھاندے، کچھ ہوا دے وچ اڑن والے پرندے پہ کھاندے، کچھ پانی والے مچھلیاں پہ کھاندے۔ اللہ دی بارگاہ وچ عرض کرنے اللہ دا پیارا نبی حضرت ابراہیم علیہ السلام مولا جائیں ویلے میں کو نمرود پوچھا کہ خدا ہے، میں کہ ہاں خدا ہے، وہاں کے دلیل کیا ہے؟ میں دلیل دیتی ہے کہ اپنے رب ہون دی ربی الذی یحیی و یمیت، میرا رب وہ ہے جڑا مریندا بھی ہے اور زندہ بھی کرے دے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، میں این پورے معجزے کو ذرا تفصیل دے نال بیان نہ کرے سا، مختصر این دا لب لباب آپ دی سماعت دی نظر پیش کرے سا کہ اللہ نے ارشاد فرمایا حضرت ابراہیم علیہ السلام کو کہ چار پرندے گھر، چار پرندے کیتے گئے اور چار پرندے اہن مرغا کوا مورہا بدخا۔ علماء تفاسیر نے انہی بڑی یعنی کہ وضاحت بھی بیان کی تھی، انہیں دی حکمت بھی بیان کی تھی اور انہیں دی خوبیاں بھی بیان کی تھی، انہیں نقص بھی بیان کی تھی، لیکن میں ہی ویڈیو کو بڑی مختصر پہ پڑھیں گا، اتوار سے میں اگلو یعنی کہ ہندہ مفہوم آپ دی سماعت نظر کرنا چاہتا۔ جلے اللہ نے فرمایا کہ انہیں کو ذبح کر، انہیں دے پر اکھاڑے، انہیں دے گوشت آپس دے اندر ملا دے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، انہیں چار جانورے کو، انہیں چار پرندے کو ذبح کر دیتا گیا، انہیں چار پرندے کو جلے ذبح کر دیتا گیا، انہیں دے پر اکھوڑ دیتے گئے اور جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین انہیں دے جرا گوشت آپس دے اندر ملا دیتا گئے۔ اللہ نے فرمایا میرا پیارا خلیل ہون این کر کہ ان جرا گوشت دے تے اے چار پہاڑ دے چوٹی دے اتے رکھ رہے اور چار پہاڑے دی جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین انہیں چار پہاڑے دی چوٹی دے اتے رکھ لیتا گیا۔ جلے حضرت ابراہیم علیہ السلام نے انہیں پرندے کو جلے سجا اور انہیں دا گوشت آپا دے اندر اڑدا آیا اور آتے وہ پرندہ بن گیا بلکہ زندہ تھی گیا اور حضرت ابراہیم علیہ السلام دی خدمت دے اندر پیش تھی گئے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جلے اے منظر ڈٹھا کیونکہ اللہ تعالیٰ دی جری ذات ہے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، ان اللہ علی کل شیء قدیر۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، ساری آج دی یہ ویڈیو تو آپ کو کیویں لگی ہے لائک کرے سو، شیئر کرے سو، کمنٹ این دا جواب ضرور دے سو۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، آپ دے محبتیں دا، آپ دے پیار دا بہت بہت شکریہ۔ یوٹیوب دے سارا چینل وزٹ کرو، اسا آپ کو دعوت پیش کریں انگلش دے اندر جی سیدی لکھے سو سارا چینل آوے سی، پورے چینل سارے کو وزٹ کرو، دل آنکھیں تے سبسکرائب کرائے تے آپ دے محبتیں دا پیار دا بہت بہت شکریہ۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، ہون اسا تو سکلو گھنٹوں اجازت، اگلی